یعنی اللہ فرماندے نے رمضان دیاں راتاں دے اندر تہاڈے تے تہاڈیاں بیویاں جیڑیاں نے او حلال نے تے اللہ فرماندے نے ہن لباس لکم وانتم لباس لہن اللہ فرماندے نے تہاڈیاں بیویاں تہاڈا لباس ہے تے جناب تسی انہاں دا لباس ہو اے دا کی مطلب ہے اپنی بیوی دے نال خیانت نہیں کرنی ہے اپنی بیوی دے پورے پورے حقوق ادا کرنے نے اپنی بیوی دے نال جھوٹ نہیں بولنا اپنی بیوی نو جناب دھوکا نہیں دینا اپنی بیوی نو لباس سمجھنا اپنی بیوی دیاں جناب گلاں اپنے دوستاں نو نہیں دسنیاں ہن لباس لکم وانتم لباس لہن اللہ فرماندے نے مرد عورتاں دا لباس نے تے عورتاں جیڑیاں نے او اپنے خامد دا لباس نے عورت نے اپنے گھر دیاں گلاں اپنے جناب خامد دیاں گلاں گھر دے جیڑے راز نے او عورت نے اپنی سہیلیاں نو نہیں دسنے گھر دیاں گلاں گھر دے اندروں باہر ہی نہیں کڈنیاں اللہ فرماندے نے اگر اس ایت تے شروع ہو جائیے تے جمعہ اندے تے ہی پورا ہو جاندا ہے ایت دے اس ٹکڑے دے اندر کہ اللہ کہہ رہے ہیں کہ مرد عورتاں دا لباس نے تے عورت جناب مرداں دا لباس نے اے دا مطلب اے ہے کہ گھر دی کوئی گل یعنی کہ کمرے دے اندر اگر عورت اور خامد دا جناب آپس دے اندر جھگڑا ہو جاندا ہے میاں بیوی دا اللہ کہہ رہے ہیں ہن لباس لکم وانتم لباس لہن او تہاڈا لباس نے تسی انہاں دا لباس ہو اے دا اے مطلب ہے کہ کمرے دی لڑائی جیڑی ہے او دوسرے کمرے دے اندر نہیں جانی چاہیے کمرے دی لڑائی جیڑی ہے او جناب باہر نہیں جانی چاہیے ساڈیاں لڑائیاں تے اللہ معاف کرے ڈیریاں تے چلیاں جاندیاں نے ساڈیاں لڑائیاں تے جناب عدالتاں دے اندر چلیاں جاندیاں نے اسی خود بلکہ باپ خود اپنی بیوی نو جناب نشر کر رہا ہوندا ہے کہ میری بیوی کو بیٹی کولو فلاں غلطی ہوئی ہے تے او دے جناب خامد نے اونوں گھروں باہر کڈ دتا ہے نال او غلطیاں بھی بیان ہو رہی ہوندیاں نے اللہ فرماندے نے ہن لباس لکم وانتم لباس لہن گھر دی لڑائی گھر دے اندر اونوں جناب ختم کرو اونوں جناب نشر نہ کرو تے اللہ فرماندے